اے میرے کلمہ پڑھنے والوں، کیونکہ ایمان ایک معاہد ہے اللہ دے نال، تو اللہ اسے معاہدے دا تذکرہ کراندے اور انسان نو ایمان والے معاہدے دی یاد دلاندے۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام، فرمایا یا ایھا الذین آمنوا، او میرے ایماندارو، ایمان قبول کرنے والوں، ایمان کلمے دے نال بندے نو نصیب ہوندا ہے۔ کوئی بھی کافر جدو کفر نو چھوڑ کے اسلام دیاں حداں وچ داخل ہوندا ہے تو ایک کلمے دے ذریعے اللہ نال معاہدہ کردا ہے۔ وہ کلمہ کیا ہے؟ لا الہ الا اللہ۔ یا ایھا الذین آمنوا، اللہ فرماندے نے او میرے نال کلمہ پڑھ کے معاہدہ کرنے والوں، کلمے دے دو جملے دے ذریعے دو بول بول کے میرے نال معاہدہ کرنے والوں، لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ جس ویلے تسا اے دو جملے بول لے، دو کلمے پڑھ لے، اس ویلے تسا اللہ دے نال معاہدہ کر لیا، اللہ ہن میری نہیں مرضی چلنی بلکہ مرضی چلنی ہے تا تیری چلنی ہے یا تیرے حبیب دی چلنی ہے۔ اللہ میں تیرے نال معاہدہ کر رہا ہاں، جدوں میں اسلام دیا حداں دے اندر داخل ہو رہا ہاں، اللہ ہن جو حکم تیرا ہوئے گا یا جو حکم تیرے حبیب دا ہوئے گا، اے دوویں حکم میرے سر اکھاں تے ہون گے۔ تو اللہ فرماتے نے یا ایھا الذین آمنوا، او میرے نال معاہدے دے بندھن وچ بندھیا گیا مسلمان، تو میرے نال معاہدہ کر لیا کہ اللہ ہن تیری چلے گی، ہن میری مرضی نہیں چلے گی، میں تیرے ہر حکم نو مننا گا، ہر آرڈر نو مننا گا، ہر آرڈیننس تے قانون تے لا نو مننا گا۔ تو اللہ فرماندے نے میرا بندہ پھر تیار ہو جا، میرا ایک آرڈر تینوں ملن والا ہے، پھر تیار ہو جا، میری ایک عبادت تیرے اتے فرض ہونے والی ہے، تیار ہو جا، میرا ایک مشقت والا عمل تیرے ذمہ لاگو ہون والا ہے۔ اللہ جی کیڑا حکم ہے، کیڑا عمل ہے، کیڑی التجا ہے، اساں جدو تیرا کلمہ پڑھے تا دسو نا اللہ جی کیڑا آرڈر؟ اللہ نے فرمایا کتب علیکم الصیام، او ایمان والیا میں تیرے اتے روزہ فرض کر رہا، میں تیرے اتے تین چیزاں تو پابندی لگا رہا، صبح دا وقت ہوئے گا، سحری دا وقت ہوئے گا، دن دے آغاز تو میں اللہ نے تیرے اتے تین پابندیاں لگانیاں۔ پہلی پابندی ہے کہ تو کھانے تو رک جانا ہے، دوسری پابندی ہے تو پیمن تو رک جانا ہے، تیسری پابندی ہے تو اپنی جنسی خواہشات تو رک جانا ہے، امساک عن الثلاثہ، تین چیزاں تو میں اللہ نے تیرے اتے پابندی لا دیتی ہے۔ انہاں تین چیزاں دے اندر پھر مزید چھوٹیاں چھوٹیاں وضاحتاں تیرے کنا تک پہنچنیاں رہ گئیاں، تو اللہ نے فرمایا کتب علیکم الصیام، او ایمان والیا تیرے اتے میں اللہ نے روزہ فرض کر دیتا۔ پھر جدو بندے دے اتے کوئی باری ذمہ داری آوے،
کوئی نواں کام بندے دے ذمے لگایا جائے بندہ پریشان ہو جاتا ہے کہ پتہ نہیں کیڑی نوعیت دی ذمہ داری ہے ایک کام نے اس بندے نو پہلیاں دا کچھ نمونہ دس دیتا جائے تمت اس بندے دے اندے او کام نبھاونا تھوڑا آسان ہو جاتا ہے انہوں دسیا جائے کہ تیرے تو پہلیاں لوگاں دے اندے بھی یہ کام لگائے گئے ذمے تو اللہ نے فرمایا کما کتب علی الذین من قبلکم او ایمان والے او امت محمدیہ والے پریشان نہیں ہونا کہ اللہ امت محمدیہ دے ہوتے اے کوئی بڑا وزنی کام ذمے لگا رہے نے جیڑا کام پہلیاں دے ذمے نہیں لگایا اللہ نے فرمایا نہیں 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 کتب علی الذین من قبلکم اے روزے والا کام میں تواڈے تو پہلیاں امتاں دے بھی ذمے لگایا تواڈے تو پہلیاں امتیاں والیاں نے بھی روزے رکھ کے بھی کھائے انہاں دے اوتے تا روزے دی حالت دے اندر بڑیاں سختیاں سن بڑیاں پابندیاں سن بڑیاں رکاوٹاں سن لیکن تواڈے اوتے اتنیاں زیادہ پابندیاں تے رکاوٹاں نہیں ہیں حتیٰ کہ ایسیاں امتاں بھی آئیاں کہ جنہاں دا 24 گھنٹیاں دا لگاتار روزہ ہوندا ہا صبح دے وقت سحری کرنی پھر اگلے دن جا کے صبح سحری دے وقت کچھ کھانا پینا پھر اتھائیں کھا پی کے اگلے روزے دی نیت کر لینا یعنی صوم وصال رکھ لینا پھر پہلیاں شریعتاں دے اندر پہلیاں امتاں دے اندر ایسے روزے دیاں پابندیاں لگائیاں گئیاں روزے دی حالت دے اندر جنسی خواہشات نہ دن دے اندر نہ رات دیاں گھڑیاں دے اندر لیکن اللہ نے فرمایا تواڈے اوتے میں اتنیاں سختیاں نہیں لگائیاں کما کتب علی الذین من قبلکم اللہ جی روزہ فرض کیتا ہے کیوں کیتا ہے وجہ کیا ہے علت کیا ہے تو اللہ نے فرمایا لعلکم تتقون روزہ اس واسطے فرض کیتا لعلکم تتقون تاکہ تواڈے دل وچ تقوی آ جائے تسی متقی بن جاؤ اللہ جی تقوی کیا ہے تقوی دا مفہوم کیا ہے متقی کس نو آکھدے نے جڑا زیادہ روزے رکھے نفلی بھی تے فرضی بھی کیا او متقی ہوندا ہے جڑا زیادہ نمازاں پڑھے تہجداں پڑھے او متقی ہوندا ہے یا اللہ جی جڑا سارا دن تسبیحاں پڑھدا رہے او متقی ہوندا ہے یا جڑا سارا دن قرآن کھول کے بیٹھا رہے او متقی ہوندا ہے دسو نا اللہ جی لعلکم تتقون اے متقین کون ہوندے نے تے تقوی کیا ہے لعلکم تتقون سوال تے بندا ہے نا کہ اللہ جو کہہ رہے ہیں کہ روزہ اس واسطے فرض کیتا تاکہ تواڈے وچ تقوی پیدا ہو جائے تساں متقی بن جاؤ تو اللہ جی متقی ہوندا کون ہے تو اللہ نے دسایا کہ تقوی دا مفہوم کیا ہے تقوی دا معنی اور تشریح کیا ہے تو اللہ دس دے نے اے تقوی نہیں کہ تساں ہر لے تسبیح رولدے رہو اے تقوی نہیں کہ تساں ہر لے مصلی وچھائی رکھو اے تقوی نہیں کہ تساں ہر ٹائم رمضان وچ بھی روزے رکھو اگے پیچھے بھی روزے رکھ دے رہو اے تقوی نہیں کہ سال ہی تسی ایک حج کرو تے نال 2-3 عمرے بھی کر دے رہو اے تقوی نہیں کہ تساں جناب صدقے فرضی تے واجبی بھی کر دے رہو تے نال تساں نفلی بھی صدقے کر دے رہو بلکہ تقوی دا معنی ہے لحاظ کرنا تقوی دا معنی ہے پرہیز کرنا تقوی دا معنی ہے ہر وقت انسان اس خیال وچ رہیا رہے کہ میں او کام کرنا ہے جیڑا کام میرے اللہ دی رضا والا ہے تے میں ہر اس کام تو بچنا ہے جس کام دے نال میرا رب میرے نال ناراض ہو جائے اے ہے اصل تقوی ایک بچہ کسی اچھے استاد دا تربیت یافتہ اچھے والدین دی تربیت یافتہ اولاد
جدو انہوں نے والدین یا استاد اچھا ادب سکھا چھڑ دیں نا تو پھر انہاں بچیاں نو بھی پتہ ہوتا ہے کہ اساں وڈیاں وچ لے کے اے کام کرنا ہے تے اے نہیں کرنا، اے وڈیاں دے ادب دے مطابق ہے تے اے وڈیاں دے ادب دے خلاف ہے، اے محفل دے ادب دے حق چے تے اے محفل دے ادب دے خلاف ہے۔ او چھوٹے بچیاں نو بھی انہاں چیزاں دے آداب دا پتہ چل جائے، یعنی بچے لحاظ کرن لگ پوین تو انہاں نو بچیاں دا تقوی سمجھ لو تے وڈیاں دا تقوی یہی ہے کہ وڈے اللہ دے سامنے ہر وقت اس لحاظ وچ رہ رہن کہ اللہ جی اے کام تواڈے شیان شان ہے تے اے تواڈے شیان شان نہیں، اے کام تواڈی رضا والا ہے تے اے کام تواڈی ناراضگی والا، تو اللہ دی رضا والا ہر قدم اٹھیندا چلا جائے اور اللہ دے ناراضگی والا ہر قدم اس کو روکدا چلا جائے، اسے وہ تقوی آکھدے نے۔ تقوی یہی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک دن اللہ دے پاک پیغمبر دے صحابی حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہندے او ابی دسنا مینو یار اے تقوی جس تقوی دا اللہ بار بار قرآن چ حکم دیندے ہر عبادت دے اگے اللہ کہہ رہے ہوندے نے لعلکم تتقون لعلکم تتقون، اے کر لو تاکہ تواڈے وچ تقوی آ جائے، اے کر لو تاکہ تواڈے وچ تقوی آ جائے۔ یار دس تے صحیح تو بڑا قرآن نو سمجھن والا، قرآن دے معنی مفہوم نو سمجھنے والا، اے تقوی کیا ہے؟ حضرت ابی بن کعب کہندے نے امیر المومنین اے دسو کدی راہ گزر دے اتے چلدیاں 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 تواڈا گزر کسے ایسے راہ گزر تو بھی ہویا ہوئے کہ رستے دے دوواں سائڈاں تو خاردار جاڑیاں ہوویں، کنڈے ہوویں، اتوں بھی کنڈے سجے کھبے بھی کنڈے، اور اس رستے تو علاوہ اور کوئی رستہ بھی نہ ہوئے تے لگنا بھی تو سوں تو لازمی ہوئے۔ کیا کدی ایسے رستے تے گزر ہویا کہ نہ ہویا؟ حضرت عمر فرماتے نے ہاں بالکل کئی باری ہویا۔ فرماتے نے پھر تساں ایسے خاردار جھاڑیاں والے رستے تو کیویں لگدے ہو، کیویں کراس کردے ہو؟ حضرت عمر فرماتے نے میں اچھی طرح اپنے کپڑیاں نو سمیٹ کے کنڈیاں تو بچ بچا کے سکڑ کے سمٹ کے اس جگہ تو گزر جانا کہ کوئی کنڈا میرے کپڑیاں نو میرے وجود وچ چبھ نہ جائے۔ حضرت ابی بن کعب فرماتے ہیں حضرت کی ہوتے تقوی ای ہوتے تقوی۔ فرمایا یار گل سمجھ نہیں آئی، پوری تا سمجھا گل ان کی میں تقوی۔ حضرت ابی بن کعب فرماتے نے